اكبر نہیں آیا نانا اکبر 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 نہیں آیا ویران گھراں دے وچ ویران گھراں دے وچ او سویرا دا دل گھبرایا نانا اکبر نہیں آیا نانا اکبر نہیں آیا نانا اکبر نہیں آیا نانا اکبر قابل وچ نانا سنگ بین بلاوانا اس قابل وچ نانا سنگ بین بلاوانا اکبر نے کیوں فیرست دے وچ اکبر نے کیوں فیرست دے وچ نہیں میدانا لکھوایا نانا اکبر نہیں آیا نانا اکبر نہیں آیا نانا اکبر نہیں آیا او مستورا دے سنگ میں بھی معمل دے وچ بہ گئی مستورا دے سنگ میں بھی معمل دے وچ بہ گئی کیوں ویر اکبر نے مینو کیوں ویر اکبر نے مینو او معمل تو آن لہایا نانا اکبر نہیں آیا نانا اکبر نہیں آیا ویران گھراں دے وچ ویران گھراں دے وچ او سگڑا دا دل گھبرایا نانا اکبر نہیں آیا نانا اکبر نہیں آیا او ویران گھراں دے وچ ویران گھراں دے وچ سگڑا دا دل گھبرایا نانا اکبر نہیں آیا نانا اکبر نہیں آیا